السلام علیکم۔ البائنو ریڈ آئز تے البائنو سپلٹ اینو، ایہہ برڈ جا رہے نیں جی مظفر گڑھ، ٹھیک اے جی۔ تے ہولڈنگ پاور کی ہوندی اے، ہولڈنگ پاور کون لوک کر سکدے نیں، ایس حوالے دے نال انشاءاللہ تعالیٰ میں بہت جلد ویڈیو بنا رہیا واں۔ تسی پنجابی لو برڈ دے نال جوائن رہنا۔ اوہدی وجہ ہیگی اے کہ لو برڈ دا شوق امیراں دا شوق اے، غریباں دا شوق نہیں ہیگا، غریباں دا روزگار ہیگا، ٹھیک اے۔ تے فیر وی اک دو جوڑے بندہ شوق واسطے لا ای لیندا اے، جیہڑے وکن یا نہ وکن، انسان نوں پریشانی نہیں ہونی چاہیدی۔ میں ہولڈنگ پاور they حوالے نال گفتگو کراں گا کہ ہولڈنگ پاور کون کر سکدے نیں تے کون نہیں کر سکدے، تے ہولڈنگ پاور کنی کو کرنی چاہیدی اے، ٹھیک اے۔ نئی میوٹیشنز، نئے برڈز آندے جا رہے نیں، تے جیہڑا پہلے والا برڈ ہیگا، ظاہری گل اے اوہدی ڈیمانڈ، سپلائی، اوہ سارے معاملات چلدے جانے نیں۔ کپڑا لپیٹا ہوا تو نیچے۔ ان کا I D card نہیں چاہیے؟ ان کا نہیں چاہیے سر، آپ بھجوا رہے ہیں، آپ کی رسپانسبلٹی ہے۔ السلام علیکم۔ ایس وقت میں نیازی اڈے فیصل موور تے آیا ساں البائنو ریڈ آئز تے البائنو سپلٹ کارگو کروان۔ تے جیہڑی بار بار اک گل کیتی جا رہی نا، ہولڈنگ پاور، ہولڈنگ پاور، میں اس حوالے نال ویڈیو بناواں گا۔ ہر کسے دے وس دا کم نہیں ہیگا ہولڈنگ پاور، ٹھیک اے۔ ہولڈنگ پاور واسطے کئی چیزاں ریکوائرڈ ہوندیاں نیں، جیہدے تہاڈے کول جیہڑا اوہدا دانہ، 100 فٹ، ایہہ اوہ سارے ایکسپینس تہاڈے کول ہونے چاہیدے نیں۔ اس توں علاوہ تہاڈے کول جگہ کھلی ڈلی ہونی چاہیدی اے، تہاڈی اکھ دی پریکٹس اینی ہونی چاہیدی اے کہ تہاڈے کول اگر 50 بچے کسے کیج چ ہیگے نیں تے تہانوں پتہ ہوئے کہ ہر بچہ اوکے اے، ہر بچہ کھا پی رہیا اے، ہر بچہ صحت مند، ہیلتھی اے۔ تے جناب، ایہہ اک گزارش ہیگی سی، میں انشاءاللہ بہت جلد ہولڈنگ پاور they حوالے دے نال ویڈیو بناواں گا۔ ہولڈنگ پاور ہر بندے دے وس دا کم نہیں ہیگا، ٹھیک اے۔ ایہہ میری گل ذہن چ رکھنا، ہر بندے دے وس دا کم نہیں ہیگا ہولڈنگ پاور۔ تے اللہ تعالیٰ جی لو برڈ دا کم چلدا رہے، تے جنہاں لوکاں دا آسان روزگار لگا اے، اوہ لو برڈ توں آسان روزگار کماندے رہن۔ السلام علیکم۔